الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تعالى وتبارك في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العالمین دی حمد و ثنا نبی مکرم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب و سینہ رحمت للعالمین جناب صادق و امین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ دے اوپر ہزارہ مرتبہ لکھاں کروڑاں ارباں مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد خالق لم یزل رب العالمین علی کل شیء قدیر ذات دی بارگاہ دے اندر دعا ہے کہ رب کائنات اج دی اس محفل پاک نو اپنی بارگاہ بلند دے اندر قبول و منظور فرمائے مینو تانو سب نو اجر عظیم اجر کثیر عطا فرمائے ماشاءاللہ بڑی خوش نصیبی آ بستی والیاں دی اور اس گھر والیاں دی کہ آج تیسرا سال ہو گیا پہلے بھی محفل پاک کرا رہے ہوں گے لیکن آج تیسری حاضری میری ہے ہر سال حضور دا بڑھ چڑھ کے میلاد کروا رہے نے اللہ تعالی مزید انہاں دے رزق دے اندر عزت دے اندر برکتاں فرمائے کیونکہ ساڈا ایمان و عقیدہ ہے اللہ تعالی دین والا ہے لیکن دیندہ اپنے یار دے جوڑیاں دے صدقہ ہے میں چیز آگے عرض کرانگا اور جنہاں نے سرکار دی غلامی تے سرکار دے دردیاں گدائیاں کیتیاں نے نہ دنیا دے اندر انہاں نو کوئی کمیاں رہیاں نے نہ قبر و حشر دے اندر اللہ کمی رہن دیندا پوچھ کے ویکھ لو انہاں بھائیاں دے کولوں
بے جدوں دا سرکار دا میلاد میں کئی جگہ دے اوپر حضور دے میلاد پاک دی محفل تے حاضر ہویا، اگلے سال جانا، پھر اگلے سال جانا، کہنا جی کر صاحب اللہ نے رنگ ہی لا دیتے نے نبی پاک دے میلاد دا صدقہ، اللہ نے بڑیاں مہربانیاں کیتیاں نے حضور دے میلاد پاک دا صدقہ۔ تو بھئی یہ سارا صدقہ ہی حسنین دے نانا جان دا ہے، حضرت فاطمہ الزہرا دے ابا کریم دا ہے۔ تو اج انہاں دے والد محترم انہاں دی روح بھی خوش ہو رہی ہونی ہے قبر دے اندر کہ میرے بیٹے اج میرے سونے آقا اپنے جس محبوب دا کلمہ پڑھ دیا، انہاں دی خوشی منا کے اپنے گھر دے اندر بیٹھے نے۔ میرے نبی نے فرمایا نا کہ اولاد دے اعمال ماں باپ نو قبراں دے اندر پیش کیتے جاندے نے، تے جگہ انہاں دے عمل چنگے ہوندے نا تے ماں باپ دیاں روحاں قبراں دے اندر خوش ہوندیاں نے کہ مولا اولاد چنگی چھڑ کے گئے سا، نماز بھی پڑھ دیا، قرآن بھی پڑھ دیا، تیرے نبی دا ذکر بھی کر دیا۔ تو بھئی یہ خوش نصیب نے لوگ لڑائیاں جھگڑیاں دے اندر پیسہ خرچ کر دیا، تھانیاں کچہریاں دے اندر، ہسپتالاں دے اندر لڑائیاں جھگڑیاں دے اندر فضول خرچیاں کنجراں دے اوپر، جتھے کہ جس پیسے دا دنیا تے بھی وبال آخرت دے اندر بھی وبال، تے وہ بندہ یار کتنے مقدرہ والا جڑا نبی پاک دے نام تو خرچ کر کے لوگوں نو لنگر بھی کھلاندا ہے، علماء دی خدمت بھی کر دے۔ مقدر والے وہ لوگ نے، خوش قسمت وہ لوگ نے جنہ دا پیسہ یا اللہ دے قرآن تے لگ جائے، مسجد تے لگ جائے، بچے درس کے اندر پڑھن والیاں تے لگ جائے، مسجد دے اوپر خرچ ہو جائے، حضور دی عظمت دسن والیاں تے لگ جائے، نیک اعمال کسے بیوہ یتیم بچیاں تے لگ جائے، کل قیامت والے دن انہاں بندیاں دا مل پہ جائے گا جڑے دین دے کام دے اوپر خرچ کر دیا۔ تو رب کائنات سانو سارے نو دین دی سمجھ عطا فرمائے، دین دے نال صحیح معنی دے اندر چلن دی توفیق نصیب فرمائے۔ میں مبارکباد پیش کرنا بھی تانوں سارے بستی والیاں نو، اور خاص کر بھائی محمد جوید صاحب، بھائی محمد شاہ صاحب جنہاں نے محفل پاک دا اہتمام و انتظام کیتا۔ میں ایک دن پڑھ رہا سا، میرے سونے نبی نے فرمایا بھائی جتنی دیر تک پچھلی محفل پاک اللہ دی بارگاہ دے اندر میری قبول نہیں ہوندی نا، انی دیر تک اللہ اگلی دی توفیق نہیں دیندا۔ تے سمجھ لے جی اگر دوسری محفل کروا رہا ہے تے پہلے والی اللہ نے اپنی بارگاہ دے اندر قبول کر لیا، تائیں مالک نے اگے توفیق عطا فرمایا محفل پاک سجان دی کران دی۔ اے محفل پاک سجان والے تے کران والیاں واسطے میں دو شعراں دے اندر جڑا ہے عرض کر دینی ہے، تے سمجھ تانوں آئے تے تسی سبحان اللہ بولنی ہے، جے نہ سمجھ آئے تے پھر میری تقریر مینوں واپس دے دینا، میں لاہور لے جاواں گا نال۔ عزیزاں نے محترم غور کرنی ہے، توجہ کرنی ہے۔ سفر بھی میرا تسی ویکھیا کہ میں رات دا چلیا قریباً 2 بجے پہنچیا، اور جگارہ بھی ہے، تھکاوٹ بھی ہے، لیکن جدو حضور دے ذکر والا ہونے ہیں نا ساریاں تھکاوٹ اپنے آپ دور ہو جاندیاں نے، کیونکہ نبی پاک دا ذکر ہے، بیماریاں ہون تے دور ہو جاندیاں نے۔ تے خاص کر یہ بھی دعا کرنا اگر کوئی بیمار ہے، بزرگ چھوٹا بڑا بچہ بچی، میلاد پاک دا صدقہ اللہ نو سب نو شفائے کلی عطا فرمائے۔ تے ہن ذرا سننا ہے کہ میلاد کران والیاں نو دنیا تے آخرت اندر ملدا کی ہے۔ مبارکاں محفلاں سجان والیا، مبارکاں محفلاں سجان والیا، سن نبی دیاں خوشیاں منان والیا، مبارکاں محفلاں سجان والیا، سن نبی دیاں خوشیاں منان والیا، ویکھی میرے آقا تیری لاج رکھ دے، میلاد لئیو دریاں بچھون والیا، ویکھی میرے آقا تیری لاج رکھ دے، میلاد لئیو دریاں بچھون والیا، مبارکاں محفلاں سجان والیا، سن نبی دیاں خوشیاں منان والیا۔ تیرے گھر وچ صدرنگیاں خوشحالیاں، تیرے گھر وچ
सदरनगियां खुशहालियां नबी दे नाम तू दौलत लुटाउण वालिया नबी दे नाम तू दौलत लुटाउण वालिया मुबारक महफिलां सजाउण वालिया सदका नवासियां दा करम होवे सदका नवासियां दा करम होवे हलीमा दियो कुल्ली नू वसाउण वाले सदका अपने नवासियां दा करम होवे हलीमा दियो कुल्ली नू वसाउण वालिया मुबारक महफिलां सजाउण वालिया सोने नबी दियां खुशियां मनाउण वालिया अज़ीज़ान मोहतरम कुरान मजीद फुरकान हमीद दी दो मकाम तो तिलावत करन दा शरफ हासिल कीता मैं इसे हवाले दे नाल इंशाअल्लाह अर्ज करांगा तुसा पूरी तवज्जो करनिया सरकार दे मुहब्बत करन वाले दे अंदर कमी नहीं आ थोड़े भी नहीं हुंदे क्योंकि मुहब्बत रखन वाले थोड़े भी हुंदे आ लेकिन मुहब्बत रसूल दी वजह दे नाल उन्हां दे अंदर बरकत हुंदी आ असी थोड़े नहीं असी बड़े हाँ पूरी दुनिया दे अंदर जिथे भी चले जाओ जाके वेखो अज हुजूर दी आमद दे चर्चे हो रहे ने जिक्र हो रहे ने मिलाद हो रहे ने लोग कहते आ इंज हो गया मिलाद थोड़े हो गए महफिलां कम हो गई मैं तो कहना ये तेरी सोच मनफी है तेरी सोच कम है जिथे तेरी सोच खत्म होंदी है ना उत्थे जाके मेरे मुस्तफा दी अजमत शुरू होंदी है उत्थे जाके मेरे नबी दा मकाम शुरू होंदा थोड़ा समझन वालियां नू ना कुरान समझ आया ना हदीस मुस्तफा समझ आई क्योंकि मेरे मालिक ने वादा किया ना मेरे महबूबा वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला हर आन वाली घड़ी पहले नालों भी ज्यादा बेहतर होगी सोनिया हर चीज दे ऊपर ज़ईफी है हर चीज दे ऊपर कमजोरी है देखो बच्चा पैदा होंदा जवानी वाल जांदा जवान होके बुढ़ेपे वाल चला जांदा अगर किसी दरिया नू वेख लो जाके बड़ी नदी नू जाके वेख लो जिथों दी इब्तदा होएगी उथों कितनी बड़ी होएगी एंड ते जाके वेखोगे बिल्कुल थोड़ी कमजोर हो जाएगी फरमाया नहीं अगर पहाड़ भी होन बहुत बड़ा पहाड़ होए उन्हें कटना शुरू कर दो आखिर दे ऊपर जाके कमजोर हो जाएगा थोड़ा रह जाएगा फरमाया हर चीज ते कमजोरी है मेरा महबूब होवे जिदे जिक्र दे ऊपर कमजोरी नहीं हर आन वाली घड़ी मेरे महबूब दी पहले नालों भी ज्यादा अजमत वाली होएगी हर आन वाली घड़ी शांति अजमत वाली मकाम वाली बुलंदी वाली फरमाया हर आन वाली घड़ी पहले नालों बुलंदो बाला होएगी तो फिर असा हुजूर दा जिक्र करके यही ते ऐलान करने यही ते दसने दुनिया वाले ओ ए महबूब अल्लाह ने ओ अता फरमाया जिदा जिक्र हर घड़ी पहले नालों भी बुलंदो बाला हो जाए हर घड़ी जिक्र बुलंदो बाला हो रहा हर आन वाली घड़ी पहले दिन नालों ज्यादा अजमत शान वाली तुसा ते मैं खुश नसीब हाँ कोई करीब बैठ के भी हुजूर दे महफिल दे अंदर नहीं पहुंच सकते ते कोई ऐसे होंदे आ जिहड़े सैकड़ों मील करके भी आके हुजूर दी महफिल कर भी जाते सुन भी जाते पढ़ भी जाते अल्लाह ताला सारियां नू तौफीक नसीब फरमाए पहली आयत मुबारक कुरान मजीद फुरकान हमीद दी जड़ी पढ़ी आ रब ताला ने दे अंदर फरमाया वा मा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन नहीं किया और हमने नहीं किया अरसा लेकिन फरमाया हमने भेजा आप
کو رحمت للعالمین بنا کر عزیزان محترم غور سے توجہ کرنی ہے. حضرت آدم علیہ نبی اللہ دے نبی نے, حضرت داؤد بھی اللہ دے نبی نے, حضرت ابراہیم خلیل اللہ بھی اللہ دے نبی نے. جناب حضرت آدم تو لے کے جناب عیسیٰ تک جتنے بھی نبی آئے نے سارے شانہ والے آ, سارے عظمتاں والے آ, سارے مقام والے آ, کیونکہ کائنات دے اندر نبی ورگا کوئی نہیں آ, نہ امت دے اندر نہ انہاں دے صحابہ دے اندر. اللہ نے کائنات دے اندر جڑا سب تو بڑا عہدہ رکھیا ہے, اللہ نے نبوت دا رکھیا ہے, اللہ نے سارے نبیوں نو عظمتاں تے شاناں دتیاں, مقام دتے آ. تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات. رب کریم نے قرآن مجید کے اندر فرمایا میرے نبی سارے عظمت والے نے, لیکن بعض و بعض کے اوپر میں فضیلت عطا فرمائیے. کچھ ایسے نے جنہاں نال کلام کیتا ہے تے کوئی او بھی ہے جنہوں بغیر پردے تو اپنا دیدار کروایا ہے. محبت سبحان اللہ. سمجھ آ رہی ہے جی, پوری سمجھ آ رہی ہے. جتھوں نہ آئے تسی مینوں کہہ دینا کر صاحب ذرا دوبارہ. میں دوبارہ کیونکہ گھر دی محفل تے بھائی تے بزرگ تے سارے, کوئی میں بھی باہر نہیں بیٹھا تے تسی بھی باہر نہیں بیٹھے ہو. الحمدللہ ثم الحمدللہ خوش نصیبی ہے کہ اپنے گھروں تے اپنے محبوب دی محفل ہوئے تے ذکر کرن والے بھی اپنے, سنن والے بھی اپنے. بلکہ میں تے انج کہندا ہوں نا, اج تسی جوید بھائی تے شاہد بھائی دے مہمان بن کے نہیں آئے ہو, اج نبی پاک دی محفل دے اندر نبی پاک دے سارے مہمان بن کے آئے ہو. اج حضور دے مہمان بن کے آئے ہو سکتا ہے مینوں کئیاں دے نام نہ ہوندے ہون, کئیاں دے نام ہوندے بھی ہے, کئیاں دے نہیں بھی ہوندے, لیکن یاد رکھ میں نام بھول بھی سکنا وا, مینوں یاد نہیں بھی رہ سکدے, لیکن جس نبی دی محفل دے اندر آئے ہو نا, حضور فرماوندے آ میں اپنے غلاماں نوں جاندا بھی ہاں, پہچاندا بھی ہاں, قیامت والے دن شفاعت بھی فرماواں گا. آئیں جی سمجھو حضور دے اسی مہمان بن کے ہوئے. تو میں جڑی عرض کر رہا سارے نبی عظمتاں والے شانہ والے بعد نو بعد اوپر رب نے فضیلت عطا فرمائی. میں اے نہیں کہاں گا کہ اللہ نے فلانو اینی فضیلت دیتی فلانو اینی فضیلت دیتی, کیونکہ میرے کول او پیمانہ ہی نہیں ہے کہ میں نبیوں دی عظمت تے شان ناپ سکاں. اللہ نے سارے نبیوں نو وراء الورا عظمتاں عطا فرمائیاں, سارے نو وراء الورا شانہ عطا فرمائیاں نے, لیکن سب تو جنوں بڑے درجے عطا فرمائے نے, سب پردے ہٹا کے جنوں اپنا دیدار کروایا انہوں محمد مصطفیٰ دی ذات کہندے ہیں. رب کریم نے قرآن مجید اندر فرمایا اور ہم نے ارسال نہیں کیا لیکن اے معبود تجھے رحمت للعالمین بنا کر بھیجا. حضرت آدم علیہ نبی علیہ السلام دی واری آئی, رب العالمین نے فرمایا کہ اگر محبت سبحان اللہ کہو تو قرآن پڑھ کے دساں. رب کریم نے قرآن مجید اندر کی فرمایا انی جاعل فی الارض خلیفہ, انی جاعل فی الارض خلیفہ. بڑی توجہ چاہاں گا, رب تعالی نے فرمایا میں زمین تے اپنا نیب بنان والا ہاں, اپنا خلیفہ بنان والا ہاں, اپنا نیب بنان والا ہاں. جب حضرت داؤد دی واری آئی رب العالمین نے فرمایا یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض. رب تعالی نے فرمایا میں زمین تے اپنے, فرمایا حضرت آدم دے بارے دے اندر میں زمین تے اپنا نیب تے خلیفہ بنان والا ہاں. حضرت داؤد دی واری آئی فرمایا میں اپنا نیب بنان والا ہاں, اپنا خلیفہ بنان والا ہاں. جب حضرت ابراہیم خلیل اللہ دی واری آئی فرمایا انی جاعلک للناس اماما, فرمایا میں لوگاں نو اے خلیل اللہ تانوں لوگاں دا امام بنان والا وا. جاعلک للناس تمام لوگاں دا امام بنان والا وا. لیکن مقدر والے ذرا محبت نال سننا, بڑی توجہ چاہاں گا. رب العالمین نے فرمایا کس نو کہ خلیفہ بنان والا وا, کس نو فرمایا خلیفۃ الارض بنان والا وا, کس نو فرمایا انی جاعلک للناس اماما, میں لوگوں دا امام بنان والا وا. جب باری ہے اپنے یار دی اے نہیں فرمایا بنان والا وا, بلکہ فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین. محبوبہ بنان والا نہیں آ, تینوں رحمت للعالمین بنا کے بھیجے آئے. بنان والا نہیں آ,
تینوں بنا کے بھیجیا ہے، تینوں بنا کے بھیجیا ہے۔ ہن ایدے اوپر میں تھوڑی جی ونڈ کرنی ہے جناب، سارے دی توجہ چاہاں گا۔ رب تعالی نے فرمایا رحمت للعالمین۔ میں قرآن بھی عرض کرنا ہے، میلاد بھی عرض کرنا ہے تے سونے دے حوالے دے نال چند ایک باتاں بھی عرض کرنیاں نے، پوری توجہ چاہاں گا۔ فرمایا اپنے محبوب نو رحمت للعالمین بنا کے بھیجیا تے رب تعالی دی جدو اپنی واری آئی نا تے رب تعالی نے اپنی ربوبیت دا اعلان کنج کیتا ہے تے پھر اپنے محبوب دی رحمت دا اعلان کنج کیتا ہے۔ اے توجہ چاہاں گا، میں قرآن مجید پڑھنا ہے چند آیات مبارکہ تے قرآن مجید او کتاب لا ریب کہ جس نو پڑھن دے نال بھی دل دھل جاندے نے، گناہ معاف ہو جاندے نے تے سنن دے نال بھی ایک ایک لفظ نو سنن دے نال ایک ایک فرض دا ثواب ملدا ہے، پڑھن دے نال ایک ایک لفظ دا سنت دا ثواب ملدا ہے۔ 10 درجے بھی بلند ہوندے نے، 10 گناہ بھی معاف ہوندے نے تے 10 نیکیاں بھی ملدیاں نے ایک لفظ پڑھن دے نال تے ایک لفظ سنن دے نال۔ ایک فرض دا میری کوشش ہوندی ہے زیادہ کہ تقریر دے اندر قرآن پاک پڑھیا جائے، کیونکہ قرآن پاک دے نال دلاں دا میل اتردا ہے، دلاں دے تو گناہ جڑا ہے او دھل جاندے نے، معاف ہوندے نے قرآن پاک پڑھن تے سنن دے نال۔ ہن غور کرنی ہے، رب العالمین نے اپنی ربوبیت دا اعلان کیتا۔ رب العالمین نے فرمایا میں کون ہاں؟ قرآن مجید پڑھ کے دیکھو، پہلا ہی سپارہ ہے، پہلی آیات مبارکہ ہے، پہلی سورت ہے، فرمایا الحمدللہ رب العالمین، فرمایا میں رب العالمین۔ اگے دوسری آیات مبارکہ دے اندر فرمایا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ فرمایا میں رب العالمین، غور کرنی ہے، ونڈ کر کے عرض کراں گا، میں رب العالمین، میں رب العالمین، فرمایا میں رب العالمین، غور تے فکر کرنی ہے، توجہ کرنی ہے، فرمایا میں رب العالمین، میرا محبوب رحمت للعالمین، میں رب العالمین، میرا یار رحمت للعالمین، میں رب العالمین، میرا یار رحمت للعالمین۔ میرے نبی نے فرمایا اللہ نے رحمت دے 100 حصے نے، اللہ رب العالمین نے ایک حصہ رحمت والا اے دنیا دی عمر عطا فرمایا، دنیا نو عطا فرمایا، 99 حصے باقی نے، او ایک حصہ دنیا دے اندر آیا، اللہ دی رحمت اللہ نے دنیا نو عطا فرمایا۔ میرے نبی فرما رہے ہیں ایک حصہ جڑا رحمت دا دنیا دے اندر آیا ہے، غور کرنی آ اس رحمت دی وجہ دے نال، ذرا توجہ کرنی آ، فرمایا ماں اگر اپنے بیٹے نو پال رہی ہے اس رحمت دا صدقہ ہے، باپ اگر اپنی اولاد نو پال رہا ہے اس رحمت دا صدقہ ہے، اگر پرندے اپنے بچیاں نو پال رہے نے اس رحمت دا صدقہ ہے۔ غور تے فکر کرنی ہے، درندیاں دے وچوں سب تو طاقتور جانور شیر آ، درندیاں دے وچوں سارے دے اپنے جڑا جانوراں نو کھا جائے گا، چیر پھاڑ دے گا، لیکن اپنے بچیاں نو شیر تے شیرنی پیار کر دیا اللہ دی اس رحمت دی وجہ دے نال۔ فرمایا رحمت نال پالیا جاندا ہے، اے جڑی میں ایک رحمت عطا کیتی ہے، اس رحمت دی وجہ دے نال ہر چیز اپنے بچیاں نو محبت تے پیار کر دیئے، کیونکہ رحم نہ ہوئے کسے نال محبت نہیں ہوندی، کسے نو پالیا نہیں جاندا۔ فرمایا وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، اور میں بھی پالن والا، لیکن یاد رکھنا اور نوجوانوں ذرا قرآن پڑھیا کرو، قرآن سنیا کرو۔ فرمایا وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، میں بھی پالن والا ہاں، میرے تو بعد ماں باپ بھی پالن والے نے، رب بھی پالن والا۔ وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي، اے وکھری گل آ کہ اسا ماں باپ دا کہنا نہیں مندے، ساڈی بد نصیبی ہے، اسا ماں باپ دا ادب نہیں کردے، ماں باپ دے جڑا ہے انہاں دے حکم نو جڑا مندے نہیں، ماں باپ دا ادب تے احترام نہیں کردے، اے وکھری گل آ۔ کدے سوچ کے ویکھے نا باپ تے ماں دی شفقتاں نو، کدے ایک لمحے واسطے سوچ، پھر تیری 100 سال بھی زندگی ہے نا، کدی ماں تے باپ دی نافرمانی نہ کرے، تینوں پتہ چل جائے کہ کنا شفقتاں دے نال میرے باپ تے ماں نے مینوں
نو پا لیا اور انہاں کول پوچھ کے ویکھ جنہاں دے ماں باپ دنیا تو گیا کہ اے رحمت دنیا تو چلی جائے تے پھر پتہ چلدا. تو میں جڑی عرض کر رہا رب نے فرمایا میں بھی پالن والا ماں باپ بھی پالن والے میں بھی پالن والا ماں باپ بھی پالن والے. غور تے توجہ کرنیاں رب بھی پالن والا ہے ماں باپ بھی پالن والے نے. رب العالمین نے فرمایا میں رب العالمین میرا محبوب رحمت للعالمین او ایک رحمت دی وجہ دے نال ہر چیز پال رہی ہے اپنے بچیاں نو تے جس نو رحمت للعالمین بنا کے بھیجیا ہے فرمایا پالن والا میں ہی ہاں او رحمت للعالمین بنا کے بھیجیا ہے اس رحمت للعالمین دے سب کے سب نو پیا پالنا وا. پتہ چلیا کہ حضور دا ذکر کریا کرو حضور دا چرچا کریا کرو میرے محبوبیاں محفلہ قائم کریا کرو کیونکہ جو کچھ سانو ملیا ہے یا مل رہا ہے یا قیامت تک ملنا ہے یہ سب صدقہ حضرت امام آمنہ دلال دا. رب العالمین محبوب رحمت للعالمین غور سے توجہ کرنیاں میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم رحمت للعالمین بن کے آئے نے. باقی نبیوں اللہ رب العالمین نے عظمت شان عطا فرمائیاں نے لیکن سارے نبیوں نو جتنیاں شان عطا فرمائیاں نے وہ ساریاں شاناں کٹھیاں کر کے میرے مصطفیٰ دی چولی وچ پا کے نالے ہو اپنے جڑا شانہ دے کے فرمایا میرے محبوبہ جتنے کمالات سارے نبیوں دے اندر رکھیا وہ سارے کمالات تینوں دے کے نالے ہو عطا فرمائے نے. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی محفل دے اندر آن والے ہو ذکر مصطفیٰ کرن والے ہو تو سنن والے ہو تنوں لکھ مبارک ہون. میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نو جڑیاں اللہ نے عظمتاں تے شاناں عطا فرمائیاں نے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نو رحمت للعالمین بنا کے بھیجیا ہے. حضرت آدم صفی اللہ بن کے آئے نے اللہ اکبر کبیرہ. حضرت نوح نجی اللہ بن کے آئے نے حضرت ابراہیم خلیل اللہ بن کے آئے نے حضرت اسماعیل ذبیح اللہ بن کے آئے نے حضرت موسیٰ کلیم اللہ بن کے آئے نے حضرت عیسیٰ روح اللہ بن کے آئے نے. لیکن میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم حبیب اللہ بن کے آئے نے. سارے نبیوں دیاں شاناں اپنی جگہ تے نے لیکن جڑی آقا میرے آقا نو شان ملی ہے او وراء الورائے میں انج کہندا ہوں یوں تو سارے نبی یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے. میں جدو کہنا نا کہ تیری تے تسی کی کہنا ہے کیا بات ہے بھئی سارے غلام بن کے سارے سناخان بن جاؤ اپنی اپنی ہر بندہ حاضری پیش کرے جدو قیامت والے دن زبان بند ہو جائے نا ہاتھ بھی گواہی دین تے حضور بھی گواہی دین اے میرے اعمال کا اے تے میرے وہی غلام نے جنہیں میرے ذکر دے اندر اپنے ہتھوں بلند کر کے اپنی زبانوں دے اوپر میرا ذکر کر دے احسان تے سناخاں بن کے میرا ذکر کر دے احسان. حضرت حسان بن ثابت جتھے کل قیامت والے دن حضور دے اس غلام تے نعت خواں دا نام ہوئے نا اسا نکمیاں دا نام بھی اتھے آ جائے تے سارے مل کے پڑھنا ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری نہیں ہلے بھی آواز نہیں آئی مگر سرور انبیاء تیری بے سویا تیری لج پالا تیری من ٹارا تیری کیا بات ہے. یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے. رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے. رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات
کرامت ہے عزیزاں نے محترم شانہ سارے نو ملیا مقام سارے نو ملیا اساں سارے نبیاں دا ذکر کرنے آ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے سارے نبیاں دا تذکرہ فرمایا ذکر فرمایا جب میرے نبی نے سارے نبیاں دا ذکر فرمایا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ذکر فرما کے عرض کی تھی عرش والے میرے اوپر خط نبوت دا دروازہ بند کر دیتا ہی میں سارے نبیاں دا ذکر کیتا ہے میں سارے نبیاں دیاں شانہ دسیاں نے میں سارے نبیاں دا دسیا ہے کہ حضرت آدم تو لے کے جناب عیسیٰ تک ہر نبی دا ذکر میرے نبی نے دسیا ہے کیونکہ میرے نبی نے تصدیق بھی کیتی ہے ذکر بھی میرے نبی نے دسیا ہے ہر نبی دا ذکر میرے نبی نے کیتا ہے جب میرے آقا امام الانبیاء دی باری آئی میرے آقا نے عرض کی تھی مولا عرش والے فرمایا میرے محبوبہ کی کہنا چاہتے ہو عرض کی تھی سونے میں کہنا چاہنا کہ میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا میں تے سارے نبیاں دا ذکر کیتا ہے میرے تو بعد میرا ذکر کون کرے گا میری شانہ کون دسے گا کیونکہ میرے اوپر نبوت دا دروازہ بند کر دیتا ہی میں آخری نبی بن کے آیا ہوں میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا رب العالمین نے فرمایا اے میرے اما بوتا تو سارے دا ذکر کیتا ہے نبیاں سارے دا ذکر کیتا ہے نبیاں سارے دی شانہ دسیاں نہیں تیرے تو بعد نبی تے کوئی نہیں لیکن اے میرے اما بوتا تینوں میں انج دے غلام دے دیاں گا انج دے امتی دے دیاں گا انج دے تیرے غلام دے دیاں گا سونیا گلی گلی نگر نگر کہ تیریاں محفلانہ سجوا مینوں محمد رب کنے ایک باری محبت نال سبحان اللہ سینے دا زور لا کے سبحان اللہ فرمایا انج دے غلام دے دیاں گا انج دے نوکر دے دیاں گا انج دے غلام دے دیاں گا گلی گلی نگر نگر کہ تیرا ذکر نہ کروا دیتا تے مینوں محمد رب کنے میں گلی گلی تیرا ذکر کروا دیاں گا کوچے کوچے تیرا ذکر کروا دیاں گا ہر نبی دا میلاد ذرا غور کرنی لوگ کہندے آ کہ میلاد قرآن وچ نہیں میلاد قرآن وچ نہیں اچھا رب تعالی نے قرآن مجید دے اندر حضرت عیسیٰ دا ذکر فرمایا حضرت عیسیٰ دا میلاد حضرت یحییٰ دا کتاب دے اندر وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیا وذکر فی الکتاب اسماعیل انہو کان صادق الوعد وکان رسولا نبیا رب تعالی نے حضرت ابراہیم دا بھی ذکر فرمایا حضرت موسیٰ دا بھی ذکر فرمایا حضرت عیسیٰ دا بھی ذکر فرمایا اور حضرت عیسیٰ دا تے انج ذکر فرمایا نا جب حضرت عیسیٰ دی ولادت دا ویلا ہویا نا قرآن کہندا ہے بہزی الیک بجزء النخلۃ تساقط علیک رطبا جنیا جب حضرت عیسیٰ دی پیدائش تے ولادت دا ویلا آیا حضرت عیسیٰ دی ماں اس وقت بیت المقدس رب دے گھر دے اندر ہے فرمایا اے میری بندی میرے گھر دے وچوں دور چلی جا عرض کیتی سونیا کتھے جاواں فرمایا او سامنے جڑیاں کھجوراں نے انہاں دے پردے تے انہاں دے تھلے چلی جا عرض کیتی سونیا کی ہونا فرمایا تیرے بیٹے دی ولادت دا وقت آ گیا ہے اللہ اکبر کبیرہ آپ اوتھے گئیاں انہاں کھجوراں دے تھلے ولادت ہوئی فرمایا اے میری بندی میں تینوں جڑا بیٹا عطا کیتا ہے اے ہے نبی تے جدوں میرا نبی ہوندا ہے او دن تے سلام ہوندا ہے تے خوشی ہوندی ہے اج میرے نبی دی ہوئی ہے خوشی انہاں کھجوراں دیاں ٹہنیاں نو ہلا روتا بن جنیا فرمایا پکیاں کھجوراں جنہاں نو لال کھجوراں کیا جاندا روتبن پکیاں کھجوراں تحفے دے اندر میں تینوں عطا حضرت عیسیٰ دا ذکر اچھا اپنے ایمان نال دساں گل ایسا کر رہے ہیں جملہ دے رہے ہیں حضرت عیسیٰ دے اوپر قرآن نازل ہویا یا محمد مصطفیٰ تے نازل ہویا اپنے ایمان نال دساں قرآن حضور تے آیا نا حضور دے سینے تے آیا تے جنہ دے سینے تے نہیں آیا اللہ انہاں دا ذکر تے قرآن وچ کرے تے جدے سینے تے آیا او دا ذکر نہیں کیتا جنہوں سمجھ آئی وہ بولے بھائی میں بالکل ایسا جملہ دیتا او یار جنہیں جڑے مقتدی بنن مسجد اقصی دے اندر کھڑے ہو کے مقتدی بن کے میرے نبی دے پیچھے نمازاں پڑھن کوئی انہاں نمازیاں دا ذکر تے قرآن وچ آئے تے جڑا امام بنے او دا ذکر نہیں اللہ اکبر کبیرہ غور کرنی ہے جڑے کہندے آ نبی پاک دا ذکر میلاد قرآن دے اندر نہیں ہے میں عرض کرنا چاہنا وا ذرا غور نال توجہ کرنی ہے اساں قرآن پڑھ کے ایتے دسنا چاہنے آ اللہ دا قرآن کہندا ہے لقد جاءکم رسول
رب قرآن دے اندر اعلان کی کر رہا ہے میرا آ گیا عظمت والا رسول تواڈے اندر میرا شان والا رسول آ گیا رب اپنے محبوب دی آمد دا اعلان کر رہا لقد جاءکم رسول اور میرا عظمت والا رسول آ گیا تحقیق میرا رسول تواڈے ول آ گیا تواڈے ول میرا رسول آ گیا اپنے ایمان نال توجہ کرنی آ فرمایا میرا رسول تواڈے ول آ گیا اور جب حضور آئے نے رب اعلان کر رہا ہے اللہ کا قرآن دس رہا ہے تے اے تے اعلان اسی کرنے آ کہ سونا آ گیا سونا آ گیا سونا آ گیا کوئی اسی ہور گل تے نہیں کرنے آنا اپنے ماں باپ دا یا اپنے آبا و اجداد دا ذکر نہیں کرنے آنا انہاں ممبراں تے بیٹھ کے اس رسول دا ذکر کرنے آ اس رسول دا میلاد پڑھنے آ جنوں رب فرمائے میرا رسول آ گیا اسی یہی کرنے آ کہ ساڈا کملی والا آ گیا لقد جاءکم رسول قرآن تو ادھر ادھر نہیں جا رہا قرآن ہی عرض کر رہا ایتیس اعلان کرنے کہ ساڈا رسول آ گیا عظمت شان والا رسول آ گیا وہ ساڈا ماہی آ گیا ساڈا کالی کملی والا آ گیا ایتیس اعلان کرنے آ گیا سونا بھئی آ گیا سونا ایک کملی دی جھم مار کے جتیاں راما بڑے ویخ دے دے آ گیا بھئی آ گیا سونا ایک کملی دی جھم مار کے جتیاں راما بڑے ویخ دے رہ گئے اور نیویں آندا پراؤنا نہیں سبحان اللہ نہیں آئی سینے دا زور لا کے سبحان اللہ بھئی نیویں آندا پراؤنا اے ساڈا نبی نیویں آندا پراؤنا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھ دے رہ گئے ای تے اس کا اعلان کرنے ای تے سی دسنے کہ آ گیا سونا کالی کملی والا ہن اگر ایک میلاد دی گل ہن میں عرض کرنا رب نے صرف میلاد ہی بیان نہیں کیتا عرض و توجہ نال سننا رب العالمین نے اعلان کیتا میرے محبوبہ صرف میلاد ہی نہیں اساں تے تیرے چہرے دا ذکر بھی قرآن وچ کیتا ہے تیریاں زلفاں دا ذکر بھی قرآن وچ کیتا ہے تیرے سینے دا ذکر بھی قرآن وچ کیتا ہے صرف سینے دا ذکر ہی نہیں سنیا تیری کڈ تے پشت دا ذکر بھی قرآن وچ کیتا ہے تیرے لباں دا ذکر بھی قرآن وچ کیتا ہے تیری زبان دا ذکر بھی قرآن وچ کیتا ہے تیریاں اکھیاں دا ذکر بھی قرآن وچ کیتا ہے تیرے چہرے دا ذکر بھی قرآن وچ کیتا ہے سنیا تیری چادر دا ذکر بھی قرآن وچ کیتا ہے تیری مزمل والی کالی کملی دا ذکر بھی قرآن وچ کیتا ہے ایک بار محبت درود پاک ایک بار محبت نال پڑھنی فرمایا میرے محبوبہ اساں تیری چادر دا ذکر بھی قرآن وچ رکھیا صرف اے نہیں میں نال توجہ کرنی ہے میرے ول توجہ کرو اللہ نے فرمایا میرے محبوبہ اساں تیرے ٹور دا ذکر بھی لوگ کہندے میلاد قرآن وچ نہیں آ ہن میں تینوں قرآن پڑھ کے دسنا وا کہ میرے محبوب دی ٹور دا ذکر بھی قرآن دے اندر گل ایتھے ختم نہیں کیتی فرمایا تیری ماں دا ذکر بھی قرآن وچ تیرے باپ دا ذکر بھی قرآن دے وچ سنیا تیرے خاندان دا ذکر بھی قرآن وچ جس شہر دے اندر آئے اس شہر دا ذکر بھی قرآن وچ جس مدینے دے اندر آئے اس مدینے دا ذکر بھی قرآن دے اندر تسی میں قرآن پڑھنے آ کچھ مکی سورتاں نے کچھ مدنی سورتاں نے پتہ لگیا مکے دا ذکر بھی قرآن وچ مدینے دا ذکر بھی قرآن وچ گل ایتھے نہیں ختم کیتی آ رب نے فرمایا میرے محبوبہ تیرے نبوت دا ذکر بھی قرآن دے وچ تیری رسالت دا ذکر بھی قرآن دے وچ سونیا تیرے معراج دا ذکر بھی قرآن دے وچ تیرے میلاد دا ذکر بھی قرآن دے اندر تیرے یاراں دا ذکر بھی قرآن دے اندر تیریاں غاراں دا ذکر بھی قرآن دے اندر تیری امت دا ذکر بھی قرآن دے اندر تیرے دین دا ذکر بھی قرآن دے اندر تیرے غلاماں دا ذکر بھی قرآن دے اندر میلاد دا ذکر بھی قرآن دے اندر معراج دا ذکر بھی قرآن دے اندر ہن ذرا قرآن پڑھ کے عرض کرنا وا رب العالمین نے فرمایا والدعاء واللیل اذا سجا محبوبہ
تیرا چہرہ سی سونا بنایا ہے، بددعا مکھڑا بنا کے بھیجیا، فرمایا باللیل زلفاں بنا کے بھیجیاں، علم نشرہ سینے دا ذکر قرآن دے اندر کیتا، رب العالمین نے ما زاغ البصر دے کاجل دا ذکر قرآن وچ کیتا، وما ینطق الہوا دی زبان دا ذکر اپنے جڑا قرآن دے اندر کیتا، ووضعنا عنک وزرک محبوب کی پشت مبارک دا ذکر قرآن دے اندر فرمایا، یا ایھا المزمل کر کے رب تعالی نے فرمایا میرے کالی کملی والے، فرمایا یا ایھا المدثر میرے محبوب نے فرمایا میرے محبوبہ پاک چادر والے، یاسین دے سیرے والے، رب العالمین نے سارا ذکر قرآن دے اندر کیتا ہے، لا اقسم بہذا البلد فرمایا سونی توڑ والے او تاجدار ختم نبوت، تیرا تاجدار ختم نبوت ہون دا ذکر بھی قرآن دے اندر کیتا، نبوت رسالت دا ذکر قرآن دے اندر کیتا۔ عزیزان محترم حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے قلم چکیا، آپ دی زبان بولی، ہن میں کیڑیاں چیزاں گن کے دساں، میں تینج کہندا ہوندا میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا معراج میلاد آمن تو لے کے میرے آقا امام الانبیاء دی ساری زندگی دا پورے وجود دا اللہ نے ذکر قرآن دے اندر رکھیا۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ نے قلم چکیا، آپ نے فرمایا زیرا زبران شتا مدان شت شان تیری وچے زیرا زبران تے شتا مدان تے سب شان تیری وچے عام لوکا خبر نکائی تے خاصا رمضان پائی۔ اچھا تے جڑی گوڑے دے تاجدار نے گل کیتی ہے او نہ کر لئیے، پیر میرے علی نے جڑی گل کیتی ہے آپ فرماندے ڈٹھے ورک قرآن دے کھول سارے، محبت اللہ سبحان اللہ، ڈٹھے ورک قرآن دے کھول سارے، تیری شان دیا نہیں کوئی ہور ڈٹھا، تیری شان دا کرے مقابلہ جڑا عاشقوں نسلی چور ڈٹھا، کوئی نور آکھے کوئی بشر آکھے پہندہ ایو دن رات شور ڈٹھا، پر اللہ والے گل مکا دیتی اور تسی ہور ڈٹھا اسی ہور ڈٹھا۔ سارے نہیں بولے ہو بھائی، محبت اللہ سبحان اللہ، اللہ والیاں گل مکا دیتی تساں ہور ڈٹھا اساں ہور ڈٹھا۔ اچھا اگلی گل سنو، حضرت جناب عمر پاک اور جناب رسول عربی صلی اللہ علیہ وسلم آپ تشریف لے کے جا رہے پہاڑی علاقہ جنگل بیابان میں، میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ایک بزرگ بندہ نے سلام کیا، السلام علیکم یا رسول اللہ، میرے نبی نے جواب نہیں عطا فرمایا، حالانکہ حضور فرماتے سن سلام نو عام کرو، اور صحابہ اکرام دے اندر سلام اتنا ایسی، سلام لینا سنت ہے، جواب دینا واجب ہے، سلام لینا سنت ہے، جواب دینا واجب ہے، اور واجب دا درجہ ہمیشہ زیادہ ہوندا، لیکن ایتھے سلام کرن والا جڑا سنت ادا کر رہا ہے انہوں ثواب زیادہ مل رہا ہے، کیونکہ سلام کرن والے دے اندر عاجزی ہوندی ہے، وہ اپنے سر نو نوا کے عاجزی دے نال سلام کر رہا ہے تاکہ اگے مینوں جواب ملے۔ میرے نبی نے فرمایا سلام لین والے نو احسن انداز دے اندر جواب دیا کرو، سونے طریقے نال جواب دیا کرو، یعنی انہیں کہنا السلام علیکم تے تسی وعلیکم السلام کہہ دیو گے، سلام دا جواب تو ہو جائے گا، لیکن اگر کہہ دیو گے نا وعلیکم السلام ورحمت اللہ سونا ہو جائے گا، اگر ورحمت اللہ وبرکاتہ کہہ دیو گے فرمایا اور زیادہ سونا ہو جائے گا۔ صحابہ دی زندگی کنج ایسی، صحابہ اکرام صبح ملیا نا، ایک نے کہنا السلام علیکم بھائی جان، دوسرے نے کیا وعلیکم السلام، سلام لین والے نو 10 نیکیاں تے جواب اپنے جڑے لین والے نو 20 نیکیاں تے جواب دین والے نو 10 نیکیاں، اللہ اکبر۔ ہن ایک نے صبح سلام لیا، جدو شام نو ملاقات نہیں نا تے پھر ہونا کی، جن نے صبح سلام لے آیا سی نا انہیں چپ کر جانا،
تے جنہیں وعلیکم سلام کیا سی انہیں کہنا السلام علیکم، انہیں کہنا بھائی صبح تسی پہل کیتی تے ہن سلام تسی نہیں لیا، چپ کر گئے ہو، میں سلام لیا۔ تو انہاں دا محبت تے پیار صحابہ دیں جیسی، اور صحابہ نے جواب دیتا کہ صبح میں سلام پہل کیتی سی، مینوں نیکیاں ملیاں سن 20، تینوں ملیاں سن 10، ہن سلام وچ پہل کر تو تینوں ملن گیاں 20، مینوں ملن گیاں 10، 30 تیریاں ہو جان گیاں تے 30 میریاں ہو جان گیاں۔ تے صحابہ چل دے نا جی، تے درمیان دے اندر اگر کوئی درخت آ جانا چل دیاں تے ایک نے ادھروں گزرنا ایک نے ادھروں گزرنا، تے جو ہن درخت کنا گندا ادھروں گزر کے پھر کہنا السلام علیکم، تو دوسرے نے کہنا وعلیکم السلام، کیا مفت دے اندر نیکیاں نے کمائی جاؤ۔ اچھا حضور تے سلام نوا تے انہیں سلام لیا، حضور نے جواب ہی نہیں دیتا۔ حضرت عمر پاک پریشان ہو گئے کہ حضور تے حکم دیا سلام دا، آج حضور نے جواب ہی نہیں دیتا، وجہ کی بنی ہے؟ میرے نبی نے فرمایا بھئی تو کون ہو؟ کہنے لگا سنیا میں انسان نہیں، میں جن ہاں، میں شیطان دا پتر ہاں، شیطان دا بیٹا ہاں۔ اللہ اکبر۔ اب نے فرمایا جدو حضرت آدم، حضور نے فرمایا بھی کدو دا ہے تے شیطان دا پتر کی کہندا ہے؟ سنیا میں جدو حضرت آدم زمین تے آئے سن نا ادو میں چھوٹا جا بچہ سا، یعنی حضرت آدم تو بھی پہلے میں ادو چھوٹا جا بچہ ایسا کہ جدو حضرت نوح دا زمانہ سی نا اس وقت میں پہاڑاں تے پتھراں دوڑدا ایسا اور لوگاں دیاں چیزاں کھان والیاں چوری کر لیندا سا، چک لیندا سا، تے لوگ آپس اندر لڑدے ایسن بھی کون لے گیا کون چک گیا، تے میں انہاں نوں ویکھ کے مسکراندا سا جدو آپس اندر لڑدے ایسن۔ حضرت عمر مسکرائے تے نالے کے سمجھ گئے، آپ فرماون لگے تو بڑا پرانا پاپی میں سمجھ گیا تھی، تو حضور نے جواب نہیں دیتا۔ سبل الہدا والرشاد دے اندر حدیث پاک نہ ہوئے تو مینوں آ کے پوچھنا، کتاب دا نام دس لیا صاحب سبل الہدا والرشاد نے ایک کہ اپنے جڑا حدیث پاک نقل کیتی ہے، میرے نبی نے فرمایا میں میرے کل کی لین واسطے آیا ہیں، عرض کردا ہے سنیا ہن بڑی توجہ چاہواں گا، اپنے سینے تے لکھ لینا، اپنے دل دی تختی تے لکھ لینا۔ حضرت جناب رسول عربی نے فرمایا کیویں آیا؟ کیا کہ میں حضرت موسیٰ دے زمانے دے اندر حضرت موسیٰ دے حد دے اوپر توبہ بھی کیتی ہے تے میں تورات بھی پڑھدا رہا۔ حضور نے فرمایا میرے کل کی لین آیا ہے، عرض کیتی سنیا حضرت آدم تو لے کے جناب عیسیٰ تک ہر نبی دے نال میری ملاقات ہوئی ہے تے ہر نبی نے کیا کہ اگر حضور نال ملاقات ہوئی نا تے ساڈا سلام حضور نو عرض کر دے۔ میں تہاڈی بارگاہ دے اندر سارے نبیاں دا سلام لے کے آیا ہاں، غور کرنیاں سارے نبی حضور دا ذکر کر دے گئے، سارے نبی حضور دا ذکر کر دے رہے۔ میں تنج کہندا نا سارے نبیوں نے حضور دا ذکر کیتا۔ رب العالمین نے قرآن مجید نازل فرمایا کس مہینے دے اندر آیا، کس رات دے اندر آیا، غور تے توجہ کرنیاں جس رات دے اندر قرآن مجید آیا، جس مہینے دے اندر آیا، اللہ نے مہینہ بھی قرآن دے اندر دسیا اور رات بھی قرآن دے اندر دسی۔ ہن قرآن دی عظمت سمجھنی آ، قرآن پڑھن والے ہو، قرآن مجید دے نال محبت کرن والے ہو، ذرا غور تے توجہ کرنی آ۔ اے اللہ رب العالمین دی لا رہا کتاب سانو دسنا کس مہینے دے اندر آئیاں۔ ایک کتاب کہندی ہے شہر رمضان الذی انزل فیہ القرآن، میں رمضان المبارک دے اندر آیا ہاں، شہر رمضان الذی انزل فیہ القرآن، میں رمضان المبارک دے اندر آیا۔ عرض کیتی سونیا تو آیا کس رات دے اندر؟ قرآن دسنا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام۔ اللہ دا قرآن دس رہا میں لیلۃ القدر دی رات دے اندر آیا، میں شب قدر دے اندر آیا ہاں، جس رات دے اندر قرآن آیا بڑا عظیم جملہ دین لگے میں اپنے دلوں دی تختی دے اوپر لکھ لینا۔ اللہ دا قرآن آیا انہوں شب قدر کہنے آ، اور لیلۃ القدر بھی کہنے آ، اور رات عظمت شان والی آ، 1000 مہینے دے نالوں بہتر رات شان والی رات آ، اور جس رات قرآن آیا وہ اور رات لیلۃ القدر دی ہے۔ رب فرماندا ہے لیلۃ القدر دی رات آ، رب تعالی نے قرآن مجید دی عظمت شان بیان کر دیا ہوا فرمایا میرا قرآن رمضان المبارک دے اندر آیا، میری کتاب رمضان المبارک دے اندر لیلۃ القدر دی رات دے اندر آئی، او دی شان ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ
فرمایا میرا قرآن شفا بھی جے، میرا قرآن شفا بھی جے اور رحمت بھی جے۔ فرمایا میرا قرآن رحمت بن کے آیا، شفا بن کے آیا، لیکن مومنہ واسطے فرمایا میں رب العالمین قرآن مومنہ واسطے رحمت للعالمین رحمت للمومنین، لیکن میرا محبوب رحمت للعالمین۔ رب نے اعلان کر کے دسیا قرآن کی عظمت بیان کرنے والے سال بعد رمضان المبارک دا مہینہ ہے، لیلۃ القدر دی رات نو سی کہنے آ اللہ دا قرآن آیا وے، اللہ دا قرآن نازل ہویا وے۔ جس رات قرآن آئے اس رات خوشیاں کیتیاں جان، تے جس رات آمنہ دلال صاحب قرآن آئے، سمجھ آئیے، جس رات صاحب قرآن آئے پھر اس رات تے اس مہینے کیوں نے خوشیاں منائیاں جان کہ جدے سینے تے قرآن آیا، قرآن والا نبی آیا اس مہینے۔ اچھا حضور دی ولادت باسعادت تو پہلے میں میلاد بھی دس دیتا تو ذکر بھی دس دیتا، تے ہن ادھر جا رہے ہاں جدھر عاشقاں نے میرے محبوب دا آمد تو پہلے بھی حضور دا ذکر کیتا۔ اسا تے کلمہ پڑھ کے ذکر کر رہے ہیں نا، تے ویسے نبیاں ساریاں قرآن پڑھ کے ویکھو لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ، فرمایا میرے یار دے اوپر ایمان بھی لے آنا ہے، میرے یار دی مدد بھی کرنی ہے۔ نبیاں پہلے ہی یار دا ذکر کر دیتا ہے سی، اور ارواح عالم دے اندر ذکر جدوں نبیاں دیاں روحاں ہے سن اللہ نے ادوں موضوع لمبا ہو جائے گا۔ تے جڑی میں عشق والی داستان تواڈے سامنے عرض کرنا چاہنا، بادشاہ گزریا تبا حمیری، تبا اول بھی انہوں کیا جاندہ، تبا حمیری یمن دا ایک بادشاہ گزریا ہے جدے دل دے اندر لگا نو ٹھیک ہے میں پوری دنیا نو فتح کرا، پوری دنیا نو، پوری دنیا دے اندر جتنے بھی ملک نے انہوں نے فتح کرا، فتح پاواں۔ اے تاریخ عرض کر رہے ہیں، ہن کی عرض کر رہے ہیں، پہلے قرآن عرض کردا رہے ہیں، ہن تاریخ عرض کرن لگا، ذرا انہوں توجہ نال سننا۔ یہ دل دے اندر ہویا، انہیں اپنی فوج لے کے چل پیا، علاقے نو فتح کردا آیا، فتح کردا آیا، فتح کردا آیا۔ عالم یہ ہو گیا کہ دی فوج دی اتنی تعداد ہو گئی، انہیں بادشاہ دے نال مل گئے کہ اگر کسی ملک تے کسی سلطنت دے اندر ہوندا ہے سی نا تے لوگاں نو تے بادشاہ نو پتہ چلنا کہ تبا حمیری بادشاہ آ گیا ہے، تے فوج تے سلطنت انی دے کول ہو گئی، انہیں لوگ ہو گئے کہ جس ملک دے اندر ہوندا لوگاں نو پتہ چلدا تے لوگ اپنی جڑا ہے بادشاہ فوج لے کے بغیر لڑن تو جا کے نال مل دے نال استقبال کر دے کہ تبا اسی آ گیا تیرے نال ملن واسطے، اسی تیرا مقابلہ نہیں کر سکدے، تیری فوج دا مقابلہ نہیں کر سکدے، اسی تیرے کول آ گیا۔ مختصر الارض اے فتح پوندا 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 انہیں آ کے ادھے نال علماء کرام بھی نے، ادھے نال سارے لوگ نے، فوج کافی زیادہ ہے۔ اے آ کے جدوں مکہ المکرمہ دے قریب آ کے نے ڈیرا لایا نا تے بیٹھے آ کے تے مکے دے جڑے لوگ ہے سن نا او دا استقبال کرن واسطے بھی نہ آئے، ملن واسطے بھی نہ آئے، تے اپنے لوگاں تے ساریاں نو پوچھے آ جنہیں نال علماء ہے سن کہ میں ہر جگہ تے گیا، ہر بندے نے میری تعظیم کیتی، بڑے بڑے بادشاہ میں نو آ کے جھک کے ملیا کہ تبا اسا تیرے نال جنگ نہیں کر دے، اسی تینو جھکن واسطے آیا، سانو بھی اپنے نال ملا لا، تے اے لوگ کیوں نہیں آئے؟ علماء نے جڑا جواب دیتا انہوں نے کیا کہ اے تبا ٹھیک ہے تو بادشاہ ہے، تو اپنے آپ نو بڑا بادشاہ تے دنیا نو فتح کرن واسطے چلے ہیں، لیکن جڑے آ لوگ نے نا ایتھے رہن والے، ایتھے ہے رب دا گھر، ایتھے کیا ہن غور کرنی ہے بھئی تسی، میں گفتگو اختتام ول لے کے چلے آواں۔ فرمایا ایتھے ہے رب دا گھر، تے رب دے گھر دی وجہ دے نال او جڑے لوگ اپنے آپ ورگا اپنے آپ دے برابر ہی کسے نو نہیں سمجھدے کہ ایسا رب دے گھر دے گوانڈیاں ساڈے ورگا کوئی نہیں، او اس واسطے تینوں چکن واسطے او کسے دی بادشاہی نہیں مندے، او کہندے آ ساڈے کول رب دا گھر ہے، بس او سب تو بڑے بادشاہ دا گھر ہے، اس واسطے او تیرے ول نہیں ہے۔ تے تبا دے دل دے اندر آیا ہوئے نا تے او گھاری گرا دیتا جائے، گھر نو شہید کر دیتا جائے، گھر نو گرا دیتا جائے، جدو گھاری نہیں ہوئے گا تے پھر لوگاں دی آکڑ اپنے آپ ختم ہو جائے گی۔ ہن غور تے توجہ کرنی ہے، تبا نے خیال کیتا گھر ختم کر دیتا جائے، لیکن تبا نو نہیں سی پتا، انہیں ارادہ کیتا، سر دے اندر شدید درد ہو گیا، اتنا درد ہو گیا کہ درد نال اپنے جڑا بڑا اپنے جڑا پریشان ہے، درد دی وجہ دے نال بڑا پریشان ہے، کدی کسے نو بلا کے علاج
کراؤندا کدی کسے نوں بلا کے علاج کراؤندا کیونکہ انہوں پتہ ہی نہیں آ اللہ دا قرآن کہندا ہے کہ مکے دی عظمت کی یا رب دے گھر دی عظمت کی یا رب دا قرآن کہندا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین اے پہلا وہ گھر رب دا عظمت شان والا مختصر مکہ نہیں فرمایا ایتھے بے بکہ تا تے بے بکہ تا مانا کیا ایدہ ترجمہ کیا بے بکہ تا اس واسطے فرمایا جیڑا ایدے کول جاندہ ہے اے او دے گناہاں نو چوس لیندہ ہے ختم کر دیندہ ہے او انجو جاندہ جی میں اس دن ماں دے پیٹ دے وچوں پیدا ہویا بے مکہ نہیں فرمایا بے بکہ تا کچلن والا چوسن والا گناہ جھڑ جاندے آ گناہ معاف ہو جاندے آ گناہاں نو چوس لیندہ ہے اللہ اکبر اے او گھر شان والا اے جدو اے دن دے اندر اے گل لیا مختصر عرض انہیں کہ گھر جڑا ہے گرا دیتا جائے دماغ دے اندر شدید درد ہو گیا پریشان ہو گیا بڑے نجومیاں ڈاکٹر نو بلایا لیکن علاج نہیں ہویا یہ سب تو بڑے عالم دین ایک دن دے کول آئے کہندے یار گل اے دس کدھر تیرے دل دے اندر کوئی کعبے دے بارے دے اندر غلط خیال تے نہیں آیا گل سچی کر گل سچی دسی تو با کہنے لگا ہاں میرے دل دے اندر خیال آیا کہ میں اس گھر نو گرا دیاں اس گھر نو ختم کر دیاں لوگوں دی اکڑ ختم ہو جائے گی ایک گھر جڑا ختم کر دیاں اللہ اکبر کبیرہ اس عالم دین نے جڑے نال عالم دین ایسن سب تو بڑے عالم دین نے فرمایا جنی دیر تک معافی نہیں منگے گا اپنے دل وچوں خیال نہیں کڈے گا وہ جتھے بھی چلا جائے گا تیرا علاج نہیں ہو سکدا تینوں شفا نہیں ہو سکدی جو ہی انہیں دل دے وچ خیال کیتا ہے اے دل دے وچوں خیال ہٹا دیتا ہے کہ اے گھر عظمت تے شان والا مینوں گراواں گا نہیں بلکہ دی تعظیم کراں گا ایدا ادب کراں گا ایدا احترام کراں گا درد ہٹ گیا ہے مسلمانوں غور تے توجہ کرنی آ جدوں ادب آ جائے انسان کامیاب ہو جاندا ہے او اولاد نو ویکھو جڑی ماں باپ دا ادب کر دیا او بیٹے تے بیٹیاں کامیاب ہو جاندے نے او جڑا اپنے استاد دی قدر کردا ہے او بھی کامیاب ہو جاندا ہے جڑا رب دے گھر دا ادب کرے او بھی کامیاب ہو جاندا ہے او جڑا مسجد تے مدرسے دا احترام کرے اپنے پیر و مرشد دا ادب کرے اپنے استاد دا ادب کرے او بندہ کامیاب ہو جاندا ہے کیونکہ اگر ادب نہیں ہوئے گا پھر کچھ بھی نہیں ہوئے گا بے ادباں دے بارے دے اندر حضرت سلطان العارفین سلطان باہو نے جڑی گل کیتی ہے ذرا آپ نے نقشہ کھینچیا آپ فرماندیا علم پڑھیا بے جوہر نہیں بندے تے جڑے ہون ذات کمینے کبھی سونا نہیں بندا میں جڑیے لکھ نگینے ہو تے شوم کولو کبھی داد نہیں ملدی ہمیں ہومن لکھ خزانے ہو بنا ادب نجات نہیں میرا کامل باہو ہمیں مریے وچ مدینے ہو بنا ادب نجات نہیں میرا کامل باہو میں مریے وچ مدینے ہوں اگر ادب نہیں ہوئے گا تے مدینے بھی مر جا فائدہ نہیں ہوئے گا اگر ادب ہوئے گا تے موت جتھے بھی آئے گی موت اتھے ہی سونی ہوئے گی اچھا تو بعد دل اندر خیال آیا کہ گھر بڑا عظمت والا ہے انہیں انہیں کم کی کیتا ایک جرہ پہلا کالا غلاف کعبے دے اوپر چڑھایا گیا ایک کعبے دے اوپر آج بھی کالا غلافہ سب تو پہلے طبہ حمیری نے ادب دے نال جا کے ادب دے نال پہلا غلاف جڑا ہے کعبے دے اوپر رب دے گھر دے اوپر کنے چڑھایا تو بابل حمیری نے چڑھایا اللہ اکبر جدو گھر دے اوپر جڑا غلاف چڑھایا نالے معافی منگیا نالے طواف کیتا اللہ اکبر کر کے ہن اے اگے لے کے چلے قافلہ علماء بھی چل پیا لوگ بھی چل پیا ہن نال جا رہا غور تے توجہ کرنیاں چلدیاں ایک ایسا جنگل بیابان علاقہ آ گیا اوتھے جا کے علماء کرام رک گیا کہندے اسی اگے نہیں جانا ہن غور تے توجہ کرنیاں اے تبا کہندا ہن گل کی ہو گیا اگے کیوں نہیں جاندے ہو اے کہندے تبا جس زمین تے اسی آ گئے اس زمین وچ محمد دی خوشبو پئی ہوندی ہے 1000 سال پہلے 1000 سال ولادت ہلے نہیں ہوئی میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہن میں میلاد والے جا رہا ہاں غور کرنی ہے 1000 سال پہلے 1000 سال پہلے اوے علماء
علماء کرام زمین دے اوپر آیا کہندے توبہ ہن اسی اگے نہیں جانا اردا کہندا کی ہویا کہندے اس زمین وچ محمد دی خوشبوواں پیاں ہوندیاں نے اسی اگے نہیں جانا غور تے توجہ کرنی ہے کہندا جی او کون نے او کون نے اللہ اکبر کبیرہ پہلے تے کعبۃ اللہ دا معاملہ بن گیا ہن ایتھے آ کے کہندا محمد کون نے اے علماء نے دسیا او توبہ انہاں دا نام محمد ہے او اتنے عظمت والے نے اتنے شان والے نے جدوں او آ جان گے پھر انہاں تو بعد کوئی نبی نہیں آئے گا انہاں دا قیامت تک کلمہ تے شریعت چلے گی او اتنے عظمت تے شان والے آ قیامت تک انہاں دا کلمہ چلے گا شریعت چلے گی قیامت والے دن بھی شریعت مصطفیٰ دے مطابق فیصلے ہون گے او اتنے عظمت والے ہون گے سارے نبیوں دے تاجور بن کے آن گے سارے نبیوں دے اپنے جڑا ہے سلطان بن کے آن گے بادشاہ بن کے آن گے سلطان الانبیاء بن کے آن گے اللہ اکبر کبیرہ اے ان توبہ میری پریشان ہو گیا کہندے ذرا دسو دیاں شاناں کی نے کہندے رتبہ کراں بیان کی رتبہ کراں بیان کی اس بے مثال با میں رتبہ کراں بیان کی اس بے مثال با سانے نہ کوئی میا منا بلال با سانے نہ کوئی میا منا بلال با انہیں سارے تھے رک گیا با توبہ بھی رک گیا ہے کہندہ ٹھیک ہے ایک دن گزریا دو دن گزر گئے ایک مہینہ گزر گیا 2 مہینے گزر گئے 3 مہینے گزر گئے اللہ اکبر جب 3 مہینے گزر گئے توبہ کہندہ یار انہیں کدو ہونا ہے علماء نے بلا کے کہندہ ہے دسو نا انہیں کدو ہونا ہے علماء نے کیا سانو ایت نہیں پتا کدو ہونا ہے پر ایک خوشبوواں دس دیاں نے انہیں جدو بھی ہونا ہے ایتھے ہی ہونا ہے انہیں ایتھے آنا ہے عزیزان محترم غور تے توجہ کرنی ہے کہ انہیں ایتھے آنا ہے اللہ اکبر کبیرہ یہ جدوں گل کیتی ہے علماء کرام نے علماء نو کول بٹھا کے کہندا گل لے آ کہ میں انہاں انتظار نہیں کر سکدا میں دنیا نو فتح پان واسطے چلے آواں اللہ اکبر کبیرہ ایتھے 300 علماء دے نال 300 کنیزہ دیاں شادیاں کروائیاں 300 گھر بنوائے ایک ڈبل سٹوری جڑے سب تو بڑے عالم دین ہے سن انہاں دا گھر بنوا کے کیا سب تو بڑے عالم دین نو اوتھے بٹھایا بٹھا کے سارے چلے گیا انہوں اپنے کو رات نو بلا لیا بلا کے کہندا ہے تو سب تو بڑا عالم دین تو میں نو پہلے بھی دسیا ہے ہن میں تیرے کول بیٹھا وا تینوں یہ دسنا چاہنا وا مینوں اے نہیں پتا میری زندگی کنی آ تینوں اے نہیں پتا جو سونا کدوں آوے گا کر دیاں انتظار بڑی دیر ہو گئی کر دیاں انتظار بڑی دیر ہو گئی آبی جا ہن تیار بڑی دیر ہو گئی ہنجواں دل کے ہار کھڑیاں تیریاں رام وچ بڑی دیر ہو عزیزان محترم مسلمان عالم دین نو کول بٹھا کے گیا میں چلے آواں مینوں اے بھی نہیں پتا کہ سونا کدوں آئے گا لیکن آ گھر میں سونے واسطے ڈبل سٹوری بنا چلے آواں آ گھر سونے واسطے بنا چلے آواں ایک خط سونے دی پانی دے نال کاتب نو بلایا کاتب آ گیا کاتب نے خط لکھیا خط دے اندر جڑی تحریر لکھیا کہندا اے سونیا لجپالا مینوں نہیں پتا تساں کدوں آنا ہے پر لجپالا سونیا آخر الزمان نبی سونیا میں تیرے اوپر ایمان بھی لیا چلے آواں تیرا گھر بھی بنا چلے آواں سونیا جدوں آ جانا اگر میرا خط تانوں مل جائے سونیا میرا ایمان بھی قبول کر لینا قیامت والے دن جتھے غلاماں دی گنتی کرنی میری بھی گنتی کر لینا اونا غلاماں وچ میری بھی گنتی فرما لینا اونا غلاماں وچ مینوں بھی گن لینا عزیزاں نے محترم غور تے توجہ کرنی ہے گل اختتام ول جا رہی ہے
اے جدوں طبا نے خط لکھوایا او دے اندر اپنی جڑا غلامی دا لکھیا اپنا جڑا گھر دا لکھیا لکھ کے بادشاہ چلا گیا ہن 300 علماء اٹھے نے اس عالم دین نو وصیت کیتی اگر تسی وہ خط دینا تواڈے ہوندیاں آ جان تسی خط دینا اگر تسی چلے جاؤ اپنے بیٹے نو وصیت کرنا اگر او چلے جان اونوں وصیت کرنا اپنے بیٹے نو وصیت کرے گا محترم بھائیو دوستو توجہ کر رہی ہیں اے ان خط آ گیا اس عالم دین کل طبا حمیری چلا گیا 300 گھر بھی بنوا آ گیا 300 عالم دین نو ایتھے بسا بھی گیا اے او مدینہ شہر جس دی ابتدا طبا حمیری 1000 سال پہلے کر گیا اے او مدینہ بنیا اے او مدینہ شہر بنیا جدی 1000 سال پہلے طبا حمیری ابتدا کر گیا غور تے توجہ کرنی ہے اے بادشاہ تے گیا چلا لیکن میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ولادت ہوئی جب میرے آقا دی ولادت ہوئی مکہ دے اندر میرے آقا دی ولادت ہوئی مکہ دے اندر غور تے توجہ کرنی ہے جس رات میرے آقا دی ولادت ہوئی او رات بڑی عظمت تے شان والی جس گھڑی دے اندر میرے آقا دی ولادت ہوئی او گھڑی باقی ساریاں گھڑیاں دے نال عظمت تے شان والی حضرت ابو طالب حضرت عبد المطلب فرماندے میں اس وقت کعبے دے قریب کعبے دے اندر ایسا اللہ اکبر کبیرہ عجیب ماجرا ویکھیا کہ کعبہ میرے گھر ول جھک رہا ہے جب میں کعبے دا منظر ویکھیا ہے جو اندر میں کعبے دے گیا وا جتنے بت سن او ڈگے پے نے سارے مدے ہو گئے نے 360 بت اے ڈگ گئے نے مدے ہو گئے نے اللہ اکبر حضرت عبد المطلب فرماندے میں کیا انہاں نوں کی ہو گیا اے 360 بت نے ادھر والے نوں سیدھا کرنا مودا ادھر والے نوں سیدھا کرنا پھر مودا میں کیا کی ہو گیا ہے بتاں وچوں آواز آئی او آ گیا ہے او آ گیا ہے جن نے اس گھر نو ساڈے تو پاک کرنا او آ گیا ہے جن نے بتاں تو رب دے گھر نو پاک کرنا ہے محترم عزیز بھائیو دوستو توجہ کرنی ہے مختصر اختصار دے نال عرض کراں اے جدوں گل کیتی اگر ولادت دے اوپر ایتھے دلیلاں دیاں کافی ٹائم گزر جائے گا جڑی خط والی گل ہے میں اونوں مکانا چاہنا تے نالے دسنا چاہنا وا او جڑا خط لکھیا گیا 1000 سال پہلے میرے آقا دے نام لکھیا گیا ہے میرے آقا امام الانبیاء دی ولادت با سعادت ہوئی 53 سال زندگی گزاری مکے دے اندر کتنا وقت گزاریا 53 سال مکے دے اندر وقت گزاریا تے ہجرت دا جدوں ویلا آیا نا ہجرت والی رات مکیوں چلے دو راہی ایک صدیق تے ایک رب دا ماں چلے مدینے والے نو خبر ہو گئی کہ حضور آ رہے نے حضور آ رہے نے حضور آ رہے نے جدوں آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی خبر ہوئی نا بھی حضور آ رہے نے تے مدینے دے اندر اج بھی وہ جگہ موجود ہے جڑی سب تو اونچی جگہ ایسی نا اس جگہ تے مدینے والے کھڑے ہو کے نا تے مکے ول ویندے ایسن کہ سونا کدوں آوے گا سونا کدوں آوے گا سونا کدوں آوے گا سونا کدوں آوے گا صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ یہ مدینے والے انتظاراں دے اندر کھڑے نے انتظار کر رہے ہیں سونا کدوں آوے گا او عظمت شان والا رسول کدوں آوے گا اے مدینے والے انتظاراں دے اندر کھڑے نے کہ سونا کدوں آوے گا عزیزاں محترم انتظار کردے رہے ادھروں خبراں مل گئیاں کہ سونے آن والے نے سونے مکے وچوں چل پے حضرت ابوبکر صدیق نال نے سرکار نال نے اختصار دے نال گل مکنا ولے چلے آوا میرے آقا امام الانبیاء تشریف لے کے جدوں آئے حضرت ابوبکر صدیق نال نے مدینے دے اندر سرکار داخل ہویا جدوں حضور مکی مدینے دے اندر داخل ہویا انہوں لوگ ویکھن والے جڑے آئے نے انہاں اپنے جڑے مبارکاں وی دتیاں نالے طلع البدر علینا پڑھے نے او 14ویں رات دے سونے چنا سونے مکھڑے والے میرے گھر آ جاؤ میرے گھر آ جاؤ اے لوگ نالے سوچ بھی رہے نے نالے کہندے بھئی دوواں دیاں صورتاں بھی اکو جیاں دنیا دا زلفاں بھی اکو جیاں دوناں دے جڑا ہے اپنے جسامت بھی اکو جئی اللہ اکبر کبیرہ اے چہرے بھی اکو جایا انہوں لوگاں نوں جدوں بھوکے پین لگ گیا حضرت ابوبکر صدیق نوں پتہ چل گیا انہوں لوگاں نوں پتہ نہیں چل رہا غلام کیڑا ہے آقا کیڑا ہے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی چادر اتاری اتار کے میرے آقا دے سر مبارک تے لے کے انج کر کے کھڑے ہو گئے اللہ اکبر کیا لوگوں کیڑے بھلیکھے وچ پے گئے ہو انج تے یار نے اپنا رنگ چڑھا کے اپنے ورگئی بنا چھڑے آئے پر آقا نے غلام
آقا نے غلام وے عزیزاں محترم ہن لوگ جمع ہو گئے مدینے والوں نوں پتہ چل گیا او سونا مدنی مائی آ گیا ہے او سونا آقا آ گیا ہے سونا لجپال آ گیا مدینے دے امیر بھی آ گئے چودھری بھی آ گئے بڑے بڑے لوگ آ گئے کہندے ہیں سونیا ساڈے گھر آؤ کوئی کہندا ہے سونیا ساڈے گھر آؤ کوئی کہندا ہے سونیا ساڈے گھر آؤ اب لوگ بول بول کے کہندے ہیں سونیا اے تواڈے کول سواری بھی آ میرے کول اینے مکان نے میرے کول اینی زمین آ میرے کول چارہ بھی ہے میرے کول مال بھی ہے میرے کول جگہ بھی بڑی وسیع آ میرے گھر تشریف لے کے آؤ کوئی کہندا ہے میرے گھر آؤ کوئی کہندا ہے میرے گھر آؤ عزیزاں محترم پھر اساں کیوں نہ کئی قدیم آؤ غریباں دے محلے یا رسول اللہ دی آواز ہے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کبھی آؤ سونے محفل سجا کے بیٹھے ہیں تیرا ذکر کر دے بیٹھے ہیں سونے تشریف لے آؤ ایک باری دیدار کروا دو سونے تہاڈا جانا کچھ نہیں اساں غلاماں دی گل بن جاوے گی اپنے کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں تیرے ران ملے یا رسول اللہ سنیا عمر گزر گئی سنیا ساری زندگی تیرا کلمہ پڑھیا سنیا ساری زندگی تیرا کلمہ پڑھ دے رہے سنیا بال سفید ہو گیا پتہ نہیں موت دا کدو فرشتہ آ جائے پر سنیا پوری زندگی تیرا کلمہ پڑھیا ہے سنیا مردی واری اجلاج رکھ لا مرن تو پہلے ایک واری دیدار کروا دا کلمہ پڑھن دی لاج رہ جائے گی سنیا میری لاج رہ جائے گی پھر جدو بندہ انج کہندا ہے سنیا ایک واری دیدار کروا جا ایک واری زیارت کروا جا پتہ نہیں موت کدو آ جائے داڑھی سفید ہو گئی پتہ نہیں وقت کدو ختم ہو جائے سنیا مرن تو پہلے دیدار کروا جا سنیا تیرا کچھ نہیں جانا ساری زندگی بھی سبر جائے گی موت بھی سونی ہو جائے گی کبھی آؤ غریباں پہ محلے یا رسول اللہ گناہگاراں تیرے راہ ملے یا رسول اللہ عزیزاں محترم غور تے توجہ کرنی ہے کوئی کہندا ہے میرے والا ہو کوئی کہندا ہے میرے والا ہو میرے نبی نے فرمایا او ٹھہر جاؤ سارے میری سواری نو پتہ ہے میں کدے ول جانا ہے ٹھہر جاؤں میری سواری نو پتہ ہے میں کدے والے جانا ہے عزیزاں نے محترم غور کرنی ہے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اپنے گھر دے اندر بیٹھ گئے اپنے کمرے نے دروازہ بند کر کے اندر رو کے عرض کر دے مولا میں غریب ہاں میرے نال بہتا مدینے دے اندر ہور کوئی غریب نہیں میں غریب ہاں میرے پلے کچھ نہیں میرے کول انج دی جگہ بھی نہیں کہ میں سونے نو بٹھاواں پر سونیا میں آساں رکھنا وا اگر تیرا کرم ہو جائے تیرا یار میرے ول آ جائے سونیا تیرا یار میرے ول آ جائے سن جے اڑیک والے ہوندے آ انہاں دے رنگ بھی وکھرے ہوندے آ اللہ اکبر کبیرہ انہاں دی جڑا ہے رنگ بھی وکھرے ہوندے نے انہاں دی سوچاں بھی وکھریاں ہوندیاں نے حضرت کاماں والی سرکار پھر کرم الہی گجرات دے اندر دربار شریف ہونا تھا گجرات کرم الہی المعروف کاماں والی سرکار لوگوں نے پوچھا جناب کاماں نال پیار کر دیو کاماں نو جڑا چارہ پا اپنا جڑا ہے انہاں نو دانا پاندے ہو تے انہاں دے جڑا ہے خیال کر دیو تے محبت کر دیو لوگ سونے سونے جانور پال دیا پرندے پال دیا کوئی مور پالدا ہے کوئی طوطے پالدا ہے کوئی تتر تے کوئی کچھ پالدا کوئی کچھ پالدا تے تسی کاماں دے نال جڑا ہے پیار کر دیو وجہ کیا رنگ دا بھی کالا تے کوئی بھی پیار نہیں کردا تے تواڈے پیار کرن دی وجہ کیا آپ نے فرمایا گل اے نہیں آ پیار کرن دی وجہ اے آ کہ میں پڑھیا ہے کہ کاماں دی عمر 1000 سال ہوندی آ 1000 سال نالوں بھی زیادہ ہوندی آ 1000 سال نالوں بھی زیادہ تے کاماں نال اس واسطے پیار کرنا وا کدی او کاوی میرے بنیرے آ کے بیٹھ جائے جنہیں محمد دا دیدار کیتا ہوئے او دا دیدار میں کر لواں اس واسطے پیار کرنا کیونکہ عاشقاں دی ریت وکھری ہوندی آ عاشقاں دی جڑا محبت تے وکھری ہوندی آ انہاں دا نظام ہی وکھرا ہوندا کیونکہ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ آپ نے فرمایا عشق کردا سدا اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا نہ قرآن ویکھدا جتھے چاہندا عاشق دا سر جھکا دیندا نہ کعبہ تے نہ کربلا ویکھدا
نہ کعبہ تے نہ کربلا ویکھدا عزیزاں نے محترم غور تے توجہ کرنی آ اے ہن جڑا سارے لوگ زور لا رہے نے حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اپنے کمرے دے اندر بیٹھ کے نالے روندیاں نالے عرض کردیاں مولا اگر مہربانی ہو جائے میں ماڑا میاں میں اس واسطے اپنے گھر بیٹھا ماں کہ بڑے بڑے سردار گئے بیٹھے آ بڑے بڑے لوگ گئے بیٹھے آ میں اپنے گھر دے اندر بیٹھا ماں سونے جے تیرا کرم ہو جائے ان امیداں میں بھی لے کے بیٹھا ماں آسا میں بھی لے کے بیٹھا ماں تانگا میں بھی رکھ کے بیٹھا ماں سونے اگر تیرا کرم ہو جائے تیرا رسول میرے والا آ جائے تیرا محبوب میرے والا آ جائے کہ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ کیفیت کی بنا کے بیٹھے آ کہندے یاد تیری دان دیوا بالیا یاد تیری دان دیوا بالیا آوی جا واللیل زلف والیا آوی جا واللیل زلف والیا یاد تیری دان دیوا بالیا بالیا آوی جا واللیل زلف والیا آوی آوی ناچر لاوی میں جان تیرے تو واری آوی جا واللیل زلف والیا بھیا آوی جا واللیل زلف والیا آوی آوی ناچر لاوی میں جان تیری تو واری تو میں جان ایمان دل کا تیرے بن میں کس کاری آوی جا واللیل زلف والیا بھیا آوی جا واللیل زلف والیا سرکار دی سواری چل دی گئی میرے والوں لیٹ نہیں ہوئے گی جدو توڑا ٹائم ختم شریف دا ہو جائے اپنے آپ سامان لے ہونا میں تقریر بند کر دوں گا میرے والوں دیر نہیں ہوئے گی کیونکہ مہمانہ نے دور آنا ہوندہ جانا ہوندہ ایسا تھا تو پتہ خطیب بندے دن رات بولن والے سان تو کوئی 5 گھنٹے کہوے تسی بولن دے نہیں تھا کیونکہ حضور دا ذکر حضور دا ملادہ جدو توڑا وقت مقدہ آجنا ایک باری درود پاک پڑھو صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا حبیب اللہ ان سرکار دی سواری چل دی جا رہی ہے کوئی کہندہ ہے سونے میرے وال کوئی کہندہ ہے میرے وال کوئی کہندہ ہے میرے وال اللہ اکبر کبیرہ یہ لوگ چل دے جا رہے ہیں سرکار دے کوئی سواری دے دار ہے کوئی ادھر ہے کوئی پچھے بے ہر دل دیئے تمنا ہے ہر دل دیئے تمنا ہے ہر انسان چاندہ ہے کہ سونا میرے گھر آ جائے سونا میرے گھر آ جائے سونا میرے گھر آ جائے عزیزاں محترم غور تے توجہ کرنی ہے لوگ کہندے نے سونیا کدی میرے جے گھر آؤ میرے گھر روشنی آوے کبھی تسی میرے جے گھر آؤ میرے گھر روشنی آوے بچھا دے محمد اپنا قیامت آپ دی ہوئے بچھا دے محمد اپنا جے آمد آپ دی ہوئے ہر بندے دی تمنا ہے ہر بندے دے دل دن درے چاہے تھے وہ سونا آ جاوے وہ سونا آ جاوے لیکن سواری چل دی گئی ہے میرے نبی نے فرمایا ہٹ جاؤ میری سواری نو پتہ ہے میں کتھے جانا ہے کتھے جا کے رکنا ہے اللہ اکبر کبیرہ سواری چل دیا حضرت ابو ایوب انصاری کے دروازے تے آ کے رک گئی اتنے آ کے سواری بیٹھ گئی جو بیٹھی لوگوں نے ویکھیا کہ ابو ایوب انصاری دا گھر ہے میرے نبی نے فرمایا او مدینے والے ہو یہ گھر کیندا ہے لوگوں نے عرض کیتی سونیا اے ابو ایوب انصاری دا گھر ہے میرے نبی نے فرمایا میں ایتھے ہی آنا چاہندا سا میں ایتھے ہی آنا چاہندا سا میں اس گھر ہی آنا چاہندا سا عزیزاں نے محترم لوگاں نے دستک دتی نالے دستک دے کے کہندے او حضرت ابو ایوب انصاری آ جا مدینے دے چودھری پیچھے رہ گئے نہیں اوے تیرا مقدر چمک گیا ہی سارے زور لائے نے پر سونا ساڈے ول نہیں
فرمایا تیرے مقدر جاگ گئے نہیں، نبیاں دا سلطان تیرے دروازے تے آ، نبیاں دا بادشاہ تیرے دروازے تے آ، نبیاں دا سلطان تیرے دروازے تے آ۔ عزیزان محترم غور سے توجہ کرنی آ، سرکار جدوں آواز جو سنیا جلدی دروازہ کھولیا، آکے سرکار دے قدماں نوں چوم کے حضرت ابو ایوب انصاری عرض کر دیا سونیا میرے وقت جاگ بے، میرے مقدر جاگ گئے سونیا، حلیمہ دی کلی نو وساؤن والے آ، اج میری کلی نو وساؤن آ گیا ہے، حلیمہ دے مقدر چمکاؤن والے آ، میرے مقدر نو چمکاؤن آ گیا ہے، اپنے غلامہ دے مقدر نو چمکاؤن والے آ، سونے میرے مقدر نو چمکاؤن واسطے آ گیا۔ سرکار نو اندر لے کے چلے گیا، حضرت ابو ایوب انصاری لے کے چلے گئے، لوگ مدینے دے مل دے رہے، جب سارے لوگ چلے گئے شام ہوئی آ، میں تے ایک گل عرض کردہ ہونا، او تسا تے میں مدینے جائیے، ایک مرتبہ نگاہ نل مدینے زیارت کرے آئیے، میرے نبی دی مزار دی زیارت کر آئیے، میرے نبی نے فرمایا من زار قبری وجبت لہ شفاعتی، او تسا تے میں روزے دی زیارت کر کے آئیے، نبی دی شفاعت واجب ہو جائے، میں انہ دے مقدرہ تو قربان نہ جاوا، او جڑے خود محمد مصطفیٰ نو ہوندے رہے۔ حدیث پاک نہ ہوئے میں فرمایا منظار قبری وجبت لہو شفاعتی، اور جنہاں میری مزار دی زیارت کر لے میں محمد دی شفاعت اور دی اوپر واجب ہو گئی، اور جنہاں مزار ویکھے تے شفاعت واجب ہو جائے تے جنہاں مصطفیٰ ویکھے۔ نہیں بولے ہی نہیں یار، محبت اللہ سبحان اللہ، جنہاں حضور دا دیدار کرے، جنہاں حضور دی زیارت کر لے، ایک واری جنہیں حضور دی ایمان دی نگاہ نال زیارت کیتیا، قیامت تک لوگ ہوندے رہن گے، کوئی ایک بھی لوگ ساری دنیا کٹھی ہو کے غوث کتب اوتاد عبدال ولی سب عالم سب کٹھے ہو کے ایک صحابی دی شان نو نہیں پا سکدے، کیونکہ انہیں ایمان دی اکھ نال چہرہ مصطفیٰ ہے صحابی دی شان کہ جن نے ایک بار ایمان دی نگاہ نال ویکھیا ہے۔ تو پھر اس صحابی دی بارے دے اندر رب نے کی فرمایا؟ اس صحابی نے جن نے حضور نو ایمان دی نگاہ دے نال ویکھیا، او دا مقام کی انہوں غور تے توجہ کرنی ہے، جن نے ایمان دی نگاہ نال مصطفیٰ دا دیدار کیتا، فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فعصرن به نقعا فبسطن به جمع۔ اللہ دا قرآن ہے، رب تعالیٰ دا کلام ہے، فرمایا میں نو قسم ہے انہاں کوڑیاں دے سمہ دے نال لگن والی مٹی دی، کوڑیاں دے سمہ دے نال لگن والی مٹی دی، میں نو قسم ہے اس غرد و غبار اٹھن والی دی، اور میں نو قسم ہے اس غرد و غبار اڑ کے انہاں کوڑیاں دے نک دے اندر تیز سا لین دی وجہ دے نال دی وجہ دے نال، فرمایا میں نو قسم ہے اس مٹی دی جڑی اڑ رہی ہے۔ عرض کیتی سونیا مٹی تے سنبا تے گھوڑیاں دیاں قسمہ کیوں چک رہے ہیں؟ عرض کیتی مولوی تینوں سمجھ نہیں آئی، قسمہ اس واسطے چک رہے ہیں کہ اس مٹی دا تعلق ہے گھوڑے دے سم دے نال، گھوڑے دے سم دا تعلق ہے لت دے نال، لت دا تعلق ہے پیٹ دے نال، پیٹ دا تعلق ہے کنڈ دے نال، اور کنڈ دا تعلق ہے زین دے نال، زین دا تعلق جنوں کٹھ بھی بولیا جاندا ہے، او دا تعلق ہے صحابی دے نال، صحابی دا تعلق ہے محمد دے نال، اس واسطے قسمہ چکنیاں پہ اے ہے او صحابی، اے ہے صحابی دی شان، اے ہے صحابی دا مقام، جنہیں میرے مصطفیٰ کریم نو ویکھے پھر سواری تے سوار ہو جائے، رب اس سواری دے نہ لگن والی مٹی دیا قسمہ پہ، مٹی دیا قسمہ چکدا پہ۔ اچھا سرکار اندر تشریف لے کے گئے، صحابی بھی سمجھے گل آ گئی ہونے کی، حضرت ابو ایوب انصاری رات ہو گئی، سارے گئے چلے، میرے نبی نے فرمایا ابو ایوب عرض کی تھی جی سنیا، فرمایا ذرا وہ پرانا جیلا صندوق کھول کے خط لے آنا میرے غلام دا۔ حضرت ابو ایوب انصاری نے دسیا نہیں، میرے نبی نے فرمایا، میرے نبی نے فرمایا خط لیا میرے غلام دا، تے خط جدو کھولیا نا تے تحریر پڑھی حضرت ابو ایوب انصاری نے، اور غور تے فکر کرنی ہے، حضرت ابو ایوب انصاری سمجھ رہے سن کہ نبی میرا پرونا بن کے آیا ہے، مصطفیٰ کریم میرے پرونے بن کے آئے نے، تے جدو کھولیا نا خط کھول
کے خط دی تحریر پڑھی نا تے پڑھ کے حضور نو سنائی تے عرض کیتی سونیا لجپالا خط دی تحریر اے وے کہ خط لکھن والے نے کیا ہے کہ آ مکان بھی محمد دا ہے تے میں لکھن والا تے لکھان والا غلام بھی محمد دا ہاں کہ سونیا خط تواڈے نام ہے مکان تواڈا ہے بنا میں چلے آواں سونیا مینوں پتہ نہیں ایسی میری زندگی کنی آ میں جا رہا ہاں اے سونے کالی کملی والے آ تیرا مکان بھی بڑا چلے جاواں اور اپنی زندگی دے اندر تیری ذات تے ایمان بھی لیا چلے جاواں سونیا میرا ایمان بھی قبول کر لینا تے جب قیامت والے دن غلاماں دی گنتی کرنا میری بھی گنتی کر لینا اے تحریر جب پڑھی نہ حضرت ابو ایوب انصاری نے ہاتھ بن کے کھڑے ہو گئے عرض کیتی سونیا تسی پرونے بن کے نہیں آئے ہو تسی تے اس گھر دے مالک ہو میں ہی نوکر بن کے اس گھر دی رکھوالی پیا کرنا میں ہی نوکر بن کے میں ہی غلام بن کے اس گھر دی رکھوالی پیا کرنا وا اس گھر دے اندر رہ رہا وا اگلی گل سنو ایمان تازہ ہوئے خط مل گیا میرے نبی نے فرمایا توبہ حمیری اسا تیرا ایمان بھی قبول کیتا ہے تے اسا تینو اپنا غلام بھی قبول کیتا ہے جتھے غلامہ دی گنتی ہوئے گی اے توبہ تیری بھی گنتی ہوئے گی اپنے ایمان نال دسنا 1000 سال پہلے جڑا رات دے اندھیرے دے اندر کاتب تے کولو خط لکھوا کے ایک عالم دین نو دے کے جائے میرے آقا 1000 سال ولادت بعد دے اندر ہوئے اس غلام دا خط لے کے فرمان تیری غلامی بھی قبول ہے تیری غلامی بھی قبول ہے تیری غلامی بھی قبول ہے قیامت والے دن تینو اپنے غلامہ دی صف دے اندر کھڑا کراں گا تے اج بستی رائیاں دے اندر او تساں تے میں میلاد اندر آن والے ہو میلاد کران والے ہو نبی پاک دا کلمہ پڑھن والے ہو 1000 سال پہلے جی آقا غلاماں نو جانتے نے نا کہ اپنا کلمہ پڑھن والے تے میلاد کران والے غلاماں نو جان میلاد کران والے غلاماں نو جان دے بھی پہچان دے بھی فرمایا میلاد کروا رہے ہیں کلمہ پڑھ رہے ہو اللہ اکبر یہ 1000 سال پہلے غلام یاد ہے نا تے اسا کلمہ پڑھن والے بھی اسا میلاد کران والے بھی ذکر کران والے بھی عزیزان محترم حضرت ابو ایوب انصاری میرے نبی دی بارگاہ دے التجا کر دے عرض کر دیا سنیا بے ڈبل سٹوری مکان کیوں کہ توبہ حمیری نے مکان ڈبل سٹوری بنایا سی نا حضرت ابو ایوب انصاری عرض کر دیا سنیا میں تھلے تسی اتری منزل تے میں تھلے تسی اوپر والی منزل تے میرے نبی نے فرمایا ٹھہر جا میں نو غلامہ نے ملن ہونا ہے اگر تو تھلے ہویا نا تے لوگاں تو لنگ لنگ کے میرے والا ہونا ہے تے تینو تنگی ہوئے گی تے پریشانی ہوئے گی تو اتلی منزل تے چلا جا میں محمد تھے میں محمد تھلے اللہ اکبر کبیرہ سرکار تھلے رہن لگ گئے حضرت ابو ایوب انصاری نا ان چڑھے مکان دے اوپر گئے جدو اپنے اوپر مکان چھاتے رات ہوئی نا اپنے بچیاں نو لے کے نا اپنے بچیاں نو لے کے مکان دی ایک نکر دے اندر لگ کے بیٹھے نے تے بچیاں نو لا کے بیٹھے نے اللہ اکبر کبیرہ ابو ایوب انصاری اگر کوئی مصطفیٰ دا ادب سکھے تے تیرے کو لا کے سکھے اگر کوئی ادب آ کے پوچھے تے تیرے کو لا کے پوچھے اگر کوئی ادب سکھے تے تیرے کو لا کے سکھے اللہ اکبر کبیرہ حضرت ابو ایوب انصاری دیوار نہ لگ کے بچوں نو ایک سائیڈ تے حضرت ابو ایوب انصاری سنیا کیوں کی گلا کیا کہ چھتا مکان ہے مکان دے تھلے مصطفیٰ کریم نے پتہ نہیں حضور کس جگہ تے آرام کر دے ہون گے کدھرے اوپر ساڈا پیر آئے تے چھت نو کوئی زمین دے اپنے جڑا چھت دے وچوں اپنے مٹی دا ذرہ کوئی مصطفیٰ کریم دے اوپر نہ جا ڈگے بے ادبی نہ ہو جائے ایک نکرے لگ کے بیٹھے ایک رات ایسا ہویا سردیاں دی راتاں حضور تھلے رہ رہے حضرت ابو ایوب انصاری اوپر رہ رہے سردیاں دی راتاں تے کدھرے بچے کو پانی جڑا ہے مشکیزہ ڈل گیا تے حضرت ابو ایوب انصاری نو کمبل چکیا جلدی دے نال اوہ جڑا اوپر لے کے جلدی دے نال او دے اوپر پانی دے دے کے نا پانی نو سمیٹیا کدھرے پانی دا کوئی قطرہ محمد عربی دے اوپر تھلے نہ چلا جائے آدب سی صحابہ دا آپ پیار سی صحابہ دا آدب سی صحابہ کرام دا اگر او ادب ساڈے اندر آ جائے اسا محفل تے کرونے ہاں ذکر کرنے ہاں ذکر کرن تو بعد اگر ساڈے اندر او ادب نہ آئے اگر اسا اس محفل دے وچوں کچھ سکھ کے نہ جائیے ماں باپ دا ادب سکھ کے نہ جائیے نماز دی اہمیت نہ سکھ کے جائیے قرآن دی اہمیت نہ سکھ کے جائیے اس محفل نو چھوڑ کے جا کے نماز نہ پڑھیے نہ اپنے والدین دی نافرمانی کر دے رہیے غریباں یتیماں دے نال ظلم و ستم تے انہاں دا حق کھاندے رہیے
मिलाद दे विच बह के जिक्र सुनन दा फायदा ते ना होया ना, जिक्र सुन के जाए ना तेरी तबीयत अंदर निखार होए। अगर पहले कुछ होर सी ना, जाके दस कि मैं नबी दा जिक्र सुन के आया वा, अज तू जितने भी बुरे काम है सन सारे बंद हो गए ने। अज तो बाद कम वो करना है जिहड़ा रसूलुल्लाह दी जुबान दे विचों निकलिया या अल्लाह दे कुरान दे विचों। फिर ते है ना जिंदगी, फिर ते है ना लज्जत, फिर ते है ना मकाम, फिर ते है ना शान कि असा कुरान पढ़िए, पढ़न वाले बन जाइए, अमल करन वाले बन जाइए। हुजूर आका इमामुल अंबिया दा मिलाद करके, मिलाद अंदर आके जिक्र सुन के, जिक्र सुनन तो बाद जाके फिर सानू वो कैफियत मिल जाए जिहड़ी सहाबा वाली कैफियत है सी, वो साडे अंदर अदब आ जाए जिहड़ा सहाबा वाला है सी, वो सानू अदब मिल जाए, वो सानू सोच मिल जाए, वो सानू जिहड़ा है मकाम मिल जाए। तो मकाम कदों मिलेगा? उस वक्त मिलेगा जदों साडे अंदर अदब आ जाएगा। माँ बाप दा अदब होए, पीरो मुर्शिद दा अदब होए, उस्ताद दा अदब होए। नमाज वो नमाज है मेरे मुस्तफा करीम ने पहले आउंदे ही सजदा करके दसिया। हजरत मामना फरमाउंदियां ने जदों मेरा बेटा आया ना ते ऐसा नूर चमकिया ते मेरी अख खुली, मैं मक्के दे अंदर बैठ के खरज मिन्नी नूर लेकुसूद शाम वल बसर, मैं मुल्क शाम ते मुल्क बसर दे महल्लात ते गलियां और उन्हां गलियां दे अंदर चलन वाले ऊठां दे ऊपर काठियां वेख लियां सन, इतना मेरा कमरा रोशन हो गया। खरज मिन्नी नूर लेकुसूद शाम। ते जदों मेरा बेटा ते मैं वेखिया ते अपने बेटे नूं वेखिया एवें नंगे जिस्म नहीं, मेरे मुस्तफा करीम कपड़े दे अंदर लपेटे होए आए ते आउंदियां पहले सजदा कीता ते पहली जेड़ी आवाज ऐसी ना मेरे मुस्तफा करीम दी वो है सी अल्लाहु अकबर कबीरा, अल्लाहु अकबर कबीरा वल्हम्दुलिल्लाह कसीरा बुकरतम व असीला। ये पहली आवाज सी मेरे मुस्तफा करीम दी जेड़ी मेरे मुस्तफा करीम ने सजदे दे अंदर सर रखदे होया सब तो पहले अल्लाह दी हम्द बयान कीती है, अल्लाह दी शान बयान कीती, अल्लाह दी किबरियाई बयान कीती। पता है चलिया कि मेरे मुस्तफा करीम ने आउंदियां रब नूं सजदा कीता है ते हुजूर दा उम्मती ते गुलाम होए ते फिर सजदे तो इनकार करे। अजान मस्जिद अंदर हो जाए, ये मैसेज तकरीर खत्म हो गई, ये मैसेज लेके जाओ कि अजान होए, अजान दा अदब कर, अजान दे अदब दे अंदर अजान दे अल्फाज दोहरांदा रहे, एक अजान दा अदब कर, 6 लाख नेकियां तेरे नामा अमाल दे अंदर अल्लाह अता फरमा दिंदा है। 6 लाख नेकियां। मस्जिद अंदर चला जा और क़यामत वाले दिन अजान सुन के मस्जिद अंदर जान वाला, अजान तो पहले जान वाला और वुजू घरों बना के पहुंचने वाला, फरमाया क़यामत वाले दिन किसी का चेहरा सूरज की तरह चमकदा होएगा, किसी का चेहरा 14वीं रात दी चांद की तरह चमकदा होएगा ते किसी का चेहरा सितारियां की तरह चमकदा होएगा। पता चलिया कि जिक्र मुस्तफा कर ते मेरे मुस्तफा करीम ने पूरी जिंदगी अपने रब की इबादत ते रियाजत के अंदर गुजारिया। मिलाद भी पढ़, मिलाद भी कर, अपने रब की इबादत कर, उंज कर जिवें अल्लाह ने अपने कुरान के अंदर दसा मुस्तफा ने अपनी जुबान दे। फिर तेरे मिलाद भी कबूल है, तेरी जिंदगी भी कबूल है, तेरे जरा है आमाल खैरत भी कबूल है। अज़ीज़ान मोहतरम, अल्लाह खालिक के कायनात मालिक अलम यज़ल दी बारगाह के अंदर दुआ है कि रब्बे कायनात मेरा तुहाडा मिल बैठना, जिक्र अज़कार करना, जिक्र अज़कार सुनना अपनी बारगाह बुलंद अंदर कबूल व मंजूर फरमाए। यार जिंदा सोबत बाकी ए महफिल बाग माशाअल्लाह बड़ी मुहब्बत नाल दोस्त सजांदे ने, महफिल पाक दा इहतमाम इंतजाम करदे ने, क्योंकि जवेद भाई और शाहिद भाई की तरफों ईद सी कि 12:50 ते इंशाअल्लाह तकरीर ख़त्म हो जाए और फिर बाद अंदर सलाम ख़त्म शरीफ पढ़िया जाएगा और नमाज ज़ुहर तो पहले लंगर शरीफ जिहड़ा है वो देता जाएगा। अल्लाह रब्बुल आलमीन अपने हबीब पाक दा सदका इन्हां दी इस मुहब्बत नूं कबूल व मंजूर फरमाए। जितने भी इस खानदान दे विच छोटे बड़े बच्चे बच्चियां दुनिया तो गए चले ने, मिलाद पाक दा सदका अल्लाह सब दी बख्शिश फरमाए, खासकर इन्हां दे वालिद मोहतरम दे दराजात अल्लाह ताला बुलंद फरमाए और इस महफिल पाक दा सदका अल्लाह ताला सब नूं अता फरमाए। मिल